ماہ سفر دا مہینہ اسلامی سال دا دوا مہینہ ہے۔ اسلامی سال دا دوا مہینہ ماہ سفر دا مہینہ۔ سفر دے مہینے نو لوگ منحوس سمجھدے ہیں اور اس دے پہلے 13 دیہاڑیاں نو 13 تیزی دا لقب دتا ہویا۔ حدیث پاک کے اندر آپ علیہ الصلوۃ والسلام دے سفر دے مہینے دے بارے آپ نے فرمایا کہ اس دے اندر کوئی نحوست نہیں، سفر دے مہینے دے اندر کوئی نحوست نہیں، لہذا جس مہینے دے بارے تو آٹے تو میرے محبوب آقا فرما دے کہ اس دے اندر کوئی نحوست نہیں، ساڑھے تو اس تے کامل یقین ہو بینا چاہیے تھا کہ آپ نے فرما دیتا۔ لیکن جاہل لوگوں دیا گلاں دے اندر آ کے جس طرح سفر دے مہینے نو جاہل لوگ اسلام تو پہلے منحوس سمجھتے ہیں، کیونکہ اس مہینے دے اندر سفر جڑا اے لفظ صفر تو ماخوذ ہے، یہ مطلب ہوتا خالی، تو خالی یہ لقب اس نو کیوں پیا؟ اس مہینے دے اندر عرب دے جاہل لوگ اسلام تو پہلے کو سفر دا مہینہ شروع ہو گیا تے گھراں دے وچوں نکل ویندے ہیں، گھراں نو خالی کر دیندے ہیں، اور جس وقت تو گھراں دے وچوں نکل ویندے ہیں اور انہاں دے گھر خالی ہو ویندے ہیں اور اصلے دے نال لیس ہو کے اور جس ٹائم باہر نکل دے آئے تو انہاں نے اگر کوئی قافلہ نظر آ ونجیا، کوئی مسافر نظر آ ونجنا تو انہاں کو مریندے ہی ہیں، حتیٰ کہ ساز و سامان سارا ہر شے انہاں دے کو لوٹ لیندے ہیں اور انہاں نے زر و جواہرات اور جو کچھ انہوں نے کول ہوندا ہے جمع پونجی کو مال و دولت اور جتنا کوئی روپیہ پیسہ ہوندا ہے انہوں نے ہر چیز انہوں کو لے کے تے انہوں نے ہتھڑ متھڑ خالی کر چھڑے ہیں۔ یہ مہینے دے نہ پہ گیا تو اساں مسلمانوں دے اندر بھی چیزاں وہ ساڈے اندر بھی پیدا ہو گئی ہیں، اور وہ ساڈی کمزوری یہ ہے کہ وہ تساں قرآن مجید نو کدی ترجمہ اور تفسیر نال پڑھیا ہی نہیں کدی ساڈے نوجواناں۔ اگر یہ پڑھن قرآن مجید دی تعلیمات کے ہیں تو وقت انہوں اس چیز دا پتہ لگے کہ حقیقت دے اندر اس دی کوئی ویلیو نہیں ہے، کوئی حیثیت نہیں ہے۔ تو سفر دے مہینے نو ساڑھے مسلمان دے اندر یہ چیز ایک غلطی موجود ہے کہ اسی اس نو منحوس سمجھ دیاں، جبکہ سفر دا مہینہ کوئی منحوس نہیں۔ ہاں برکت والے مہینے تو ہیں، برکت والے دن تو موجود ہیں، لیکن نہ کوئی بے برکتہ دن ہے نہ کوئی بے برکتہ مہینہ ہے۔ مہینے برکت والے موجود ہیں اور دن برکت والے موجود ہیں، تو بعض دنوں دے اندر اور بعض مہینے دے اندر اللہ رب العزت نے بے پناہ رحمت رکھی، لیکن منحوس کسے مہینے نو نہیں بنایا، منحوس کسے دن نو نہیں بنایا۔ تو ساڑھے اندر غلط روایات موجود ہیں کہ جنہ دی وجہ تو سن بہت زیادہ نقصان ہوندہ اور ساڑھے اندر توہم پرستی آ ویندی، تو جس ٹائم لوگوں کے اندر توہم پرستی آ ویندی تو وہ دھی کے دور بچتے ہیں، اپنے تعلقات بھی خراب کر باندھے، تعلقات بھی انجھے خراب ہوندے، میرے نال نہ کھلو یار میں نہ بیماری کی تیری کہہ ونجے۔ ایک شخص آیا تم نے آ کے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی ویردے آ کے اٹھے خارشی اٹھے، اس خارشی اٹھ تو دوے اٹھ نو خارش لگ بیندی، تو ایک ہے تو کیا وہ بیماری دوسرے نہیں لگی؟ آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا بھی اگر تو وہ خارش اس پہلے اٹھ تو دوے نو لگی تو بس اے دس پہلے اٹھ نو کی میں خارش لگی؟ یہ حدیث پاک۔ اگر تو اس طرح کوئی جانور منحوس ہو گیا، کوئی بیمار شخص، ہند لوگ بیمار کرسی چھوڑ دے سن، جبکہ صبح دے ٹائم تے اگر کوئی اپنے مسلمان بھائی دی بیمار کرسی واسطے باہر نکلدا اور اس دے کول جاندا، صبح تو لے کے شام تک 70,000 فرشتے اس واسطے دعائے مغفرت کریں دے، اور اگر کوئی شام دے ٹائم تے اپنے کسی مسلمان بھائی دی بیمار کرسی کرن واسطے اس نو پوچھن واسطے جاندا تو میں شام تو لے کے صبح تک 70,000 فرشتہ اس واسطے دعائے مغفرت کردا۔ یا اللہ اس اپنے مسلمان برادر اتنا خیال رکھیا، اس دی بخشش فرما۔ اسی نہ اپنے کم دھندے نو لوگوں دے نال جوڑے ہویا، او فلانا میں نے مل پیا میرا کام نہیں ہویا، فلانے میں نے گل کر چھوڑی کہ وہ میرا کام ہویا ہی ہوئے۔
اسی لوگوں دے نال جب کہ نحوست ساڑے اپنے اندر ہوندی، سستی ساڑے اپنے اندر موجود ہوندی، جس دی وجہ تو اسی اٹھ ہی نہ سکدے، اے معاملات اور کمزوریاں ساڑے اپنے اندر ہوندیاں، لیکن اسی اپنی کمزوریاں دوہا تے پا کے بہانہ تلاش کرتے ہیں اور اپنے آپ نو وچوں کڈھن دی کوشش کرتے ہیں۔ میں سورہ القصص دی شروع تو آئے مبارکہ تلاوت کی تھی۔ سورہ قصص دے اندر اور مختلف مقام کے قرآن مجید کے اندر حضرت سیدنا موسیٰ علیہ السلام دے واقعات اللہ رب العزت نے سنائے، اور موسیٰ علیہ السلام دے واقعات بڑی کثرت دے نال سنائے۔ اس دور دے اندر جڑا فرعون آ وہ بڑا ظلم اور زیادتیاں کریندا، بنی اسرائیل آئیں، وہ یوسف علیہ السلام دی اولاد آ رہی آئی مصر دے اندر، جس وقت یوسف علیہ السلام نو براما کنویں سٹ چھوڑیا، وقت قافلہ آیا تے وہ قافلے دے ذریعے مصر پہنچے، اتھے وقت جڑا اس دور دا وزیر اعظم آ اس دے گھر آپ پروان چڑھے یوسف علیہ السلام، تے وہ یوسف علیہ السلام دے گھر پروان چڑھے، وقت آپ تے تہمت لگی، وقت آپ جیل لگے گئے، جیل دے وچ اللہ تعالیٰ نے وقت رہائی عطا کی تھی کہ بادشاہ تے بہا چھوڑیا۔ اس ٹائم اے وقت پورا خاندان سیدنا یعقوب علیہ السلام دا آباد ہویا آ کے مصر، جلے یوسف علیہ السلام بادشاہ بنے، وزیر اعظم بنے۔ اس ٹائم اے یعقوب علیہ السلام اور انہاں دا سارا کنبہ، تو اے اسرائیل جڑا لقب ہے نا، اسرائیل اے حضرت یعقوب علیہ السلام دا لقب ہے، اسرائیل جڑا لقب ہے حضرت یعقوب علیہ السلام دا لقب اسرائیل ہے، اور انہاں دی وقت اولاد جڑی او بنی اسرائیل ہے، کہ اسرائیل دی گساری اولاد، وہ یعقوب علیہ السلام دا لقب ہے۔ تو وقت بنی اسرائیل آکھ اتھے آباد ہو گئے، ہن اتھوں دے نیشنل تہائن کوئی نہ، مصری تہائن نہیں، وہ تہائن فلسطینی، اس علاقے دے وچوں آباد ہوئے آ کے مصر، فلسطین دے آئیں، فلسطین دی جو مصر آباد ہوئے، تو اصل نیشنلٹی انہاں دی فلسطین دی آئی، مصر دی تہائی نہیں، لیکن نیشنل تبتو دے ہو گئے چکے رہائش بن گئی۔ اور فرعون نے جس ٹائم آیا نا، جڑا موسیٰ علیہ السلام دے مقابلے دے اندر آیا، تو اے بڑا ظالم فرعون تھا، تو جس وقت اے آیا تو اس نے بات زیادتیاں شروع کر دیتیاں، ظلم شروع کر دیتے، فرعون دی سرکشی بدھی۔ اس ٹائم اللہ تعالیٰ فرماندا کہ اساں وقت ارادہ کر لیا کہ انہاں فرعونیاں نے بنی اسرائیل دے بڑا ظلم کر لیا، بڑیاں زیادتیاں کر لئیاں، اس واسطے کہ اتھوں دے ہائن نہیں، تو انہاں تے ظلم کرنا شروع کر دیتا، زیادتیاں کرنیاں شروع کر دیتیاں، اور ہر لمحہ انہاں تکلیفوں کو چامڑیاں، اور انہاں نے اپنا نوکر بنا لیا، اور حتیٰ کہ قرآن مجید کہندا کہ انہاں نے انہاں دے بچے ذبح کرنے شروع کر، فرعون نے انہاں دے بچے بنی اسرائیل دے ذبح کرنے شروع کر دیتے۔ انہوں ایک ڈر بھی ہا کہ کدھا یہ نہ ہوئے انہاں دے اندر کوئی لیڈر پیدا ہو جائے، یوسف علیہ السلام انہاں دے وچوں آئے، تو اس ڈر دی وجہ تو انہوں نے بچے قتل کرنا شروع کر دیتے، عورتوں چھوڑ دیندے آئے، تے بچے جڑے انہاں دے مرد جڑے لڑکے ہوندے آئے انہاں نو قتل کر چھوڑے، بچیاں نو چھوڑ دینا، بچیاں نو قتل کر چھوڑنا۔ تو اے سرکشی جس ٹائم انہاں دی حد تو بڑھ گئی، تو اللہ رب العزت نے اس بنی اسرائیل قوم دے اندر موسیٰ علیہ السلام کو پیدا فرمایا۔ موسیٰ علیہ السلام پیدا ہو گئے، میں سفر دے نال جوڑنا، جڑی اسی آدھے نحوست ہے، فلانا بندہ مل گیا، فلانے بندے میرے تے بندش کرا چھوڑی، تو میں رکاوٹاں جی میرے ہر کام دے اندر رکاوٹ ہے۔ لوگ ابھی شاید بڑے پریشان ہے، ایو جیاں سوچ کے گلاں پریشان ہیں، فلانے میں تے بندش کرا چھوڑی، فلانے تویز دھاگا کرا چھوڑیا، فلانے ہیں میرے تے کرا چھوڑیا، میرا کاروبار بند ہو گیا، ہر کام میں میں ناکامی دا سامنا کرنا پوندا، کامیابی نہیں ملتی پئی، کیوں جی مسلمانوں دے اندر پریشانیاں، جبکہ اگر مذہب دی تعلیمات، اسلام دی تعلیمات نو اے نوجوان پڑھنا شروع کر دے تے کس گل تے پریشان ہووے نہیں کوئی نہ، اللہ دے توکل پیدا ہووے گا۔ تو جس شخص نو اللہ دے توکل نہیں پیدا ہوندا بس دنیاوی معاملات دے اندر پریشان ہوندا۔ ہن تو میں واقعہ دسنا کہ کس طرح ظاہری اسباب موسیٰ علیہ السلام دے خلاف اور انہوں دی والدہ دے خلاف آئے، لیکن اللہ رب العزت نے اس ناکامی دے نقشے دے وچوں کس طرح موسیٰ علیہ السلام کو کامیاب کیتا۔
نقشہ ناکامی رہے، صبح گیا دیہڑی نہیں لگی، نقشہ ناکامی رہے، 10 سال ہو گئے پھر دیا نوکری نہیں لگتی پئی، نقشہ ناکامی رہے، زمین دے اندر فصل گڈی بارش آئی ہر شے لڑ گئی، نقشہ ناکامی رہے۔ فرمایا لیکن اس ساری ناکامی دے نقشے دے اندر جیڑا شخص اللہ تے توکل کر لیندا، اللہ رب العزت اس ناکامی دے نقشے دے وچوں کامیابی دے نقشے پیدا کر دیندا۔ ساڈے اندر مسئلہ ہے کہ ساڈے اندر توکل کوئی نہیں، اسی مسلمان ہون دے باوجود قرآن دی تعلیمات تو دور آ۔ موسیٰ علیہ السلام پیدا ہو گئے اس قوم دے اندر، بنی اسرائیل دے اندر، ہن آپ دی والدہ نو ڈر کہ بنی اسرائیل دا ہر بچہ ہر لڑکا فرعون ذبح کرا چھڑیندا، قتل کرا چھڑیندا، آپ نو ڈر پہ گیا، ماواں نو تے ڈر نہ دے، پر بڑی نیک بیبیاں ہیں اور جنہوں نے اللہ تعالیٰ نے القاء کی، قرآن مجید کی آیت موجود ہے، وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ، اچھا موسیٰ علیہ السلام دی ماں نو الہام فرمایا، الہام انہاں دے دل وچ گل پیدا کیتی، کیڑی؟ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي، فرمایا کہ جس ٹائم تمہیں یہ اندیشہ ہوئے کہ کدائیں فرعون اس دے سپاہی اور اس دے فوجی میرے بچے کا پہنچ ویسے اور اس نو قتل کر دے سن، جس ٹائم تمہیں یہ خوف پیدا ہوئے وقت اسی ایک کام کرے آئے، کیڑا؟ آپ نے اس بچے نو موسیٰ علیہ السلام نو ایک صندوق دے اندر رکھ کے بند کر کے دریا چھوڑ دیا۔ اللہ نے الہام کیتا قرآن مجید۔ ہن دسو ایک تا فرعون جیڑا قتل کرا رہا او ڈر، موسیٰ علیہ السلام دی ماں نو یہ ڈر ہاں کہ نہیں کہ فرعون نو قتل اگر او دے سپاہی آوے سن تے میرا بچہ تے قتل ہوئے سی، بھائی اس تو بڑی کوئی ناکامی ہے کہ اولاد ہی قتل ہو بنجے، ظاہری تا اسباب ظاہری طور تے تو یہی لگدا نا، اسی تے اس نو ناکامی سمجھ دیا کہ ساڈا تو کوئی مر گیا، اسی نو ناکامی سمجھ دیا، تو ظاہری سبب کے ہے کہ بیٹا پیدا ہویا تے ہن اس نے قتل دا ڈر لگے ہویا، اور اس کے بعد حکم آ گیا کہ اس بچے نو تسی صندوق دے اندر بند کر کے دریا چھوڑ دیو۔ ہن لا بارش کسی بچے نو بندہ ہی کر کے چھوڑ دے وے تے ڈر کران دا اللہ جانے کدے وے سی، پریشانی تے راندی بندے نو۔ موسیٰ علیہ السلام دی والدہ آپ نے الہام ہویا اللہ دی طرفوں، انہاں دے دل وچ اللہ نے گل پائی، انہاں موسیٰ علیہ السلام نو صندوق وچ بند کر کے دریا وچ لڑا چھوڑیا، تے جس ٹائم دریا وچ لڑایا تے اگلا کام کیا ہویا؟ بھائی جس تے ڈر تو لڑایا اسے دے گھر وچ اللہ پاک صندوق اپڑایا، اور جس تے ڈر تو بھی قتل کر چھڑے سی فرعون اور اس کے سپاہی، اللہ رب العزت دی تدبیر چیک کرو کہ جس تے ڈر دی وجہ تو موسیٰ علیہ السلام نو صندوق دے اندر بند کر کے لڑائندیاں پئیاں، اسے دے محل دے اندر اللہ پاک موسیٰ علیہ السلام نو اپڑیندا پیا۔ ہن ظاہری طور تے پریشانی دا سبب ہے یا خوشی دا سبب ہے؟ اور بھائی پریشانی دا سبب ہے نا، اور ظاہری طور تے ایک مشکل چ نکلے تے دوے مشکل چ پھس گئے، اسی یوں نہ پریشانیاں دے رونے روندے کہ یار ایک پریشانی چ نکل دیاں دوئی چ پھس بیٹھے ہاں، پتہ نہیں اللہ پاک نعوذ باللہ ساڈے نال کیڑی کاوڑ کڈنی، اسی اس طرح دی کفریہ کلمات نعوذ باللہ آدھے ہاں، ساڈا ایمان کمزور ہے۔ لیکن ویکھو موسیٰ علیہ السلام کہ کس طرح ایک مشکل چ نکلے تے دوئی سارے تو بڑی مشکل ہی پھس گئے، بھئی جس کو ڈر ہاں بھی قتل کر تھوڑے سی اسے دے گھر انہاں دا صندوق اپڑ گیا۔ اے نقشہ ناکامی ہے پر اسی چ کیویں کامیابی کڈی؟ اللہ دا قرآن فرماندا کہ جس وقت یہ صندوق فرعون دے محل کے اندر اپڑیا، ہونا حضرت موسیٰ علیہ السلام دی والدہ نے اپنی بیٹی نو آکھیا بھی تو لک لک کے چھپ چھپ کے صندوق نو ویکھنا کہ اے ویندا کدے، تو وہ ویکھ رہی ہیں بھی صندوق تے فرعون دے محل والے پاسے لگا گیا، اور وہ لوگ تے ویکھ دیاں پئیاں کہ میرے بھائی دا جڑا صندوق چاہے فرعونی انہاں چاہ لیا تے فرعون دے محل وچ چپڑا چھوڑیا۔
آ کے والدہ نو دسیا قرآن کہندا بیان فرمایا وَأَصْبَحَ فُؤَادُ أُمِّ مُوسَى فَارِغًا، اے جس ٹائم سنیا موسیٰ علیہ السلام دی والدہ نے بھئی جس تو بچا کے میں اپنے پتر اس صندوق وچ پا کے دریائے چھوڑیا، اسے دے گھر موسیٰ علیہ السلام میرا پتر تو اسے دے گھر نکل گیا۔ جس ٹائم قرآن فرماندا ہے موسیٰ علیہ السلام دی والدہ نے سنیا پریشان ہو گئیاں، اور اتنی اس حد تک پریشان ہو گئیاں، بے صبر دل ہو گیا، پریشانی اس حد تک آ گئی، اس گل کا اندیشہ پیدا ہو گیا کہ موسیٰ علیہ السلام دی ماں نے تے راز کھول چھوڑنا، ماں بے صبری ہو بیندی نا، موسیٰ علیہ السلام دی ماں بے صبریاں ہو کے موسیٰ علیہ السلام نو لین واسطے فرعونیاں دے محل چپڑیاں ویندیاں تے آدیاں میرا پتر ہے، میں واپس کرو بھائی، یہ تو میرا پتر ہے۔ اگر وہ آنکھ باندیاں تو بات تو یقینی موسیٰ علیہ السلام نے قتل کر چھوڑنا ہے، کیونکہ انہیں پتہ لگ بینا ہے کہ یہ تو بنی اسرائیل کا بچہ، لہذا انہوں تو قتل کرو۔ لیکن اللہ تعالیٰ فرماندا لولا اربتنا علی قلبها، اسا انہاں دے دل دی ڈھارس بنی، انہاں نے مطمئن کیتا، انہاں دی بے صبری یا بے چینی جڑی ہے اس بے چینی دی حالت دے اندر اسا انہاں نے اطمینان بخشیا۔ فرعونیاں جس ٹائم موسیٰ علیہ السلام نو ویکھیا تے موسیٰ علیہ السلام ایڈے سونے آئے کہ اللہ رب العزت نے فرعونیاں دے دل دے وچ موسیٰ علیہ السلام دی محبت پا چھوڑی۔ اے ناکامی دے نقشے دے وچوں کامیابی دا نقشہ نکلدا پیا ہے۔ دیکھ لو کس طرح بنی اسرائیل دے سارے بچے ذبح ہوندے پین، ادو اسی آدھا کہ اللہ دے حکم تو بغیر ایک پتا بھی حل نہیں سکدا، تے ادو سان کوئی تکلیف آ ونجے، کوئی ٹھڈا آ ونجے، کوئی پریشانی آ ونجے، اللہ نہ کرے کوئی کسی حادثے دا سامنا کرنا پے ونجے، اسی بے صبر ہو وینے ہاں۔ اس تو بڑا کوئی حادثہ ہو سکتا کہ بنی اسرائیل دے بچے ذبح ہوندے پین؟ بنی اسرائیل دے اندر ہی اللہ رب العزت نے موسیٰ علیہ السلام نو پیدا فرمایا، ماں جیڑی او ڈر گئی تے انہاں کہہ لے بھئی میرا پتر بھی ذبح کر دیتا، ویسے انہاں پتہ لگا، اللہ تعالیٰ نے فرمایا تسا صندوق وچ بند کے انہاں چھوڑ دیو، اگا ہی دے اسی آپ وارث بن وساں۔ جلے چھوڑیا تے اس تو بڑا ناکامی دا نقشہ کی ہو سکتا کہ فرعون دے محل وچ پہنچ گئے تے بتا بے صبریاں ہو گئیاں۔ تو برادران محترم یہ نقشہ ناکامی دا ہا، لیکن اس ناکامی دے نقشے دے وچوں اللہ رب العزت نے کامیابی نو واضح کر چھوڑیا کہ کس طرح میں ظاہری طور تے اسباب نہیں ہوندے، پریشانیاں ہوندیاں، مصیبتاں آندیاں، تکلیفاں آندیاں، لیکن انہاں تکلیفاں دے اندر تسا صبر کرنا، اور ساڈا ایمان و یقین کامل جڑا ہوندا نہ موت تے رہیا نہ آخرت تے رہیا۔ یہی وجہ ہے کہ اسی بد عمل ہو گئے ہاں، اسی چھوٹی جی پریشانی آوے ساتھ تو برداشت بھی نہیں ہو سکتی۔ یاد رکھ لو نہ موت ناکامی ہے، نہ غربت ناکامی ہے، نہ پریشانیاں ناکامی ہیں، نہ مصیبتاں ناکامی ہیں، مایا بندہ او ناکام ہے جیڑا مویا تے اللہ رب العزت نو ناراض کر کے مریا۔ تے کامیابی کے ہے؟ کامیابی یہ ہے کہ جیڑا مویا تے اللہ نو راضی کر کے مریا۔ اسی لوگ جڑے ہیں ساری زندگی نافرمانیاں کر دیا، وقت عیسیٰ علیہ السلام دی گل آ گئی کہ نحوست ساڈے اپنے اندر موجود ہے، نحوست ساڈے اندر ہے، لیکن اسی کدی سفر دا مہینہ آیا تے اینوں منحوس سمجھنا شروع کر دیتا، چپل جڑی او دوئی چپل تے چڑھ گئی، اسا کہ لے بھی تو ہن سفر تے بہنا، کاں بول پیا تے اسی آندے ہاں جی ہن ساڈا کوئی مہمان آونا، بھائی جے کاں نہ بولے ادھر جڑا آیا او کون آ؟ وہی تے مہمان نہ، روز کوئی کاں بول کے مہماناں نوں سدے دین۔ تو انجار نمک زمین تے ڈہ گیا تے قیامت والے دیہاڑے اینو پیپڑیاں نال چھوڑنا، اس طرح دی پتہ نہیں کتنی خرافات، یہ توہم پرستی نے، اسلام دے اندر انہاں چیزاں دی حقیقت نہیں ہے۔ اسی اسلام والے پاسے اور مذہب والے پاسے توجہ کریے، رجوع کریے، ساری کامیابی آخرت دی کامیابی دنیا دی نہیں ہے۔ لہذا انہاں چھوٹیاں چھوٹیاں چیزاں نو اسی چھوڑیے، یہ سب توہم پرستی ہے۔ ناکامی اللہ دی طرف آئی صبر کرنا، کامیابی اللہ کی طرف آئی شکر کرنا، تو اس انداز نال اپنی زندگی نو گزارنا صبر اور شکر دے نال، اور اللہ رب العزت دے احکام دی پیروی کر دے ہویا، اللہ رب العزت دنیا تے بھی بندے نو اطمینان دی دولت عطا کر دیندا۔